محدث اعظم ساؤنڈ مووی اینڈ کیپ ہاؤس ارشد مارکیٹ جھنگ بازار والے اب قادری شاپنگ سینٹر نیو انارکلی ڈگلس پورا گلی نمبر 11/12 عقب سنی رضوی مسجد آستانہ عالیہ محدث اعظم جھنگ بازار فیصل آباد کی دکان نمبر 17 میں شفٹ ہو گئے ہیں۔ احباب اب یہاں تشریف لائیں، یہاں سے آپ بہترین عطریات، کیپ، امام شریف، تسبیحات اور نامور علماء کرام، نعت خوان، قرہ حضرات، قوالیاں اور عارفانہ کلام کی آڈیو ویڈیو ریکارڈنگ حاصل کر سکتے ہیں، اور آڈیو کیسٹ اور ویڈیو فلم کو USB میں کنورٹ کرنے کا بہترین انتظام ہے۔ پروپرائٹر قاری محمد نور جمال رضوی، موبائل نمبر 030076562299 ہے، اور مولانا عبدالستار خان نیازی بابا جنہوں نے تختے تاڑتے لٹکایا گیا کہ بابا ختم نبوت دی گل کردا ہے، آپ نے فرمایا کہ ساڈیاں گردناں کٹ دے سکدیاں نے لیکن ختم نبوت دے معاملے تے پیچھے ہٹ نہیں سکدیاں۔ میرے مرشد کریم پیر سید جماعت علی شاہ صاحب محدث علی پوری رحمت اللہ علیہ، آپ نے فرمایا مرزا قادیانی کتے ہر نبی دا نام مفرد ہے، ہر نبی دا نام مفرد ہے، اے مرزا قادیانی ہر نبی دا نام مفرد ہے، آدم، عیسیٰ، موسیٰ، ادریس، شیس، اے مرزا قادیانی تیرا نام مجرد کیوں ہے، اے جمع کیوں ہے؟ آپ نے فرمایا جیڑا غلام ہوندا ہے وہ احمد نہیں ہوندا، اور جیڑا احمد ہوندا ہے وہ غلام نہیں ہوندا۔ اج 1400 سال تو بعد 1450 سال بعد بابا جی خادم حسین رضوی صاحب علم لے کے اٹھے اور کہنے لگے ہر دور چ بات نہیں آئے گی، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت میں ہور کسے دا نہیں ہونا، منو تیرے ہون دا چاہ بابا، میں پنچھی تیرے پنجرے دا، منو ہتھی چوک جگا بابا، میرا تن من نچنا چاہتا ہے، لبیک دے نعرے نہ نچا بابا، لبیک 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 یا رسول اللہ، لبیک لبیک یا رسول اللہ، لبیک۔ حضرت جی جدو اسی مر جاواں گے ادو سون دے اندر کہنا ہرے اسی سلامت ہاں، دونوں ود چا کے آکھو لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ قدر نبی دا، قدر نبی دا ایک ہی جانن، قدر نبی دا ایک ہی جانن، دنیا دار کمینے قدر نبی دا ایک ہی جانن، دنیا دار کمینے قدر نبی دا جانن والے سوگے وچ مدینے، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ بتلا دو گستاخ نبی کو غیرت مسلم زندہ ہے، ان پہ مر مٹنے کا جذبہ کل بھی تھا اور آج بھی ہے، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ جس بندے نو شرم آندی ہے وہ والا بندہ ہاتھ تھلے رکھے گا، جس نو نہیں آندی وہ والا بندہ بولے گا لبیک لبیک۔ ہم صبح حشر چلیں گے شاہ ابرار کے ساتھ اور قافلہ ہوگا رواں، قافلہ سلار کے ساتھ۔ یہ تو کعبہ کی محبت کا اثر ہے، ورنہ کون لپٹ کر ہوتا ہے کرو دیوار کے ساتھ۔ اے مظہر ہم بھی سنیں گے کچھ نعتیں رگینی، در ملاقات ہو گئی شاہ دربار کے ساتھ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ نہ سر جھکا کر جیے، نہ منہ چھپا کر جیے، ستمگر کی نظروں سے نظریں ملا کر جیے، 2 دن ہم کم جیے تو اس میں حیرت کیا، ہم ان کے ساتھ کھڑے تھے جو شمع جلا کے جیے۔ لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت زندہ باد، زندہ باد۔ حضرت جی پتہ نہیں میرا اتنے آن ہوئے یا نہ ہوئے، حضرت صاحب دے قدمہ دے ہتھ رکھ دے ہویا کہنا چاہنا وا تاجدار ختم نبوت دے جیڑا نعرہ ہے نا، اے اینجل نعرہ لانا لئی نہیں، 220 وولٹ اپنا ایمان بچانا سے،
220 वोल्ट नालदे दा ईमान बचाना से 440 वोल्ट वाला जेड़ा नारा है मेरे बाबे खादम हुसैन रिजवी ने दिता है। जिस बंदे दियां रगां दे अंदर जिन्ना जोश है या जिस दियां बाजुआं दे अंदर गाजियाबाद सलमदार दे सदके अल्लाह ने हत्थां 'च जान दिती है। हजरत जी मेरा माइक थल्ले रहेगा, आवाज में ढाडी सुननी है। मैं हर जगह जा रहे जाके बाबे खादम हुसैन रिजवी दा नारा लाना वा। अलहमदुलिल्लाह मैनू किसी की कहने की जरूरत नहीं, मालिक जानते हैं जिन्हों का काम हो रहा है। आवाज में ढाडी सुननी है। जिस बंदे दियां बाजुआं दे अंदर जिन्नी ताकत है वह वाला बंदा बोलेगा। जेड़े बंदे नू शर्म आंदी है या घबरा पैंदा है वह वाला बंदा हाथ थल्ले रखेगा। जिसनू नहीं आंदी अज दी रात दी पूरी गूंज वाली आवाज आ जाए। या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह ताजदारे खत्म नबूवत। हजरत जी मेरी नकाबत खत्म हो गई, हजरत साहब का खिताब शुरू हो जाएगा। एक नारा मेरी मर्जी नाल इस तरह का ला दियो कि मर्ज़ई उंजी मर जे। ताजदारे खत्म नबूवत, ताजदारे खत्म नबूवत। जेड़ा मुनकर हजूर दी महफल आए ओड़ी रब्बू तकदीर सड़ी हुई है। ढाडी सुभान अल्लाह दी सुभान अल्लाह जरा गज के देखो ना सुभान अल्लाह। हजरत जी बड़े खुशकिस्मत बैठे हो, इस टाइम आसमान च सितारे नहीं या महफल चला दे। जेड़ा मुनकर हजूर दी महफल आए ओड़ी रब्बू तकदीर सड़ी हुई है। नात दा नाम सुन के मुंह रंज सुज जांदा जिवें शहद दी मक्खियां नूं लड़ी हुई है। ते जेड़ा हजूर दियां महफलां करवाई जांदे हो उन्हां दी गुड्डी आसमानां ते चढ़ी हुई है। उन्हां नूं दोज़ख दी अग ने साड़ना की जिहदी बांह मेरे मदीने वाले ने फड़ी हुई। हुण जिस बंदे दी बाजू, जिस दी बीनी, जिस दा गुट, जिस दी कलाई मेरा चाहता ना मदीने वाले दे हाथ दे अंदर चला जाए, ओ वाला बंदा दोनों बाजू चाह के आखेगा ताजदारे खत्म नबूवत। मैं मुल्तमिस हूँ हजरत साहब से अपने खूबसूरत खिताब ज़िशान से हमारे कुलू अजान को मनवर कर दें। आज की महफल के अंदर मेरे बहुत ही प्यारी दोस्त हजरत अल्लामा मौलाना नईम रजा गर्देजी साहब आप दी दस्तारबंदी भी है और आप दी मोहब्बत भी है कि आप अपने नाल दस्तार उथों लैके आए ने और आप दा ही तराशा होया नगीना जनाब मोहतरम नईम रजा गर्देजी साहब आप दी जेड़ी दस्तारबंदी भी हो जाएगी। उस तो बाद हजरत साहब दा खिताब हो जाएगा या खिताब तो बाद हो जाएगी या पहला हो जाएगी जिस तरह आले नबी औलादे अली नू पसंद है। क्योंकि मैं कहाँ था इस करम के काबिल, हजूर की मंदा परवरी है, ये सब तुम्हारा करम है आका जो बात अब तक बनी हुई है। और ये सरकार का दर है, दरे शाह तो नहीं, जो मांग लिया और भी कुछ मांग। वो लोग जो कहते हैं कि करम उनका है महदूद, उन लोगों की बातों पे न जा, और भी कुछ मांग। दे सकते हैं क्या कुछ के वो कुछ दे नहीं सकते, ये बहस ना कर, होश में आ, और भी कुछ मांग। और जोली ही मेरी तंग थी, क्या मांगता मैं उनसे, वो तो कहते रहे और भी कुछ मांग। और आता है फकीरों पे उन्हें कुछ प्यार ही ऐसा, खुद भीग दे और मेरे कहे मेरे मंगते का भला हो। आलम ऐसा कि मिठी जबान वाला, सुते मजमे नू सदाए जगान वाला, तो जिस खतीब ना बुलान वाला, बड़ी दूरों चल के आने वाला, इस पंडाल के अंदर है कोई बंदा नारा गज के लाने वाला? कोई बंदा नारा बुलंद करे, मैं हजरत साहब होरां दे माइक हवाले करदा। नारे तकबीर, नारे तकबीर, नारे रिसाल, नारे रिसाल। गल करिए मैदान के विचले के घर अगे ते गिद्दर भी शेर हुंदा, जिनसां विच फर्क हुंदा, अंब हुंदा, बेर हुंदा, गिद्दर खुला भी रवे गिद्दर, शेर पिंजरे विच भी शेर हुंदा। अजमल मौला अली दा मान नारा कदी मुश्किलों में नहीं खेल हुंदा। बस 5 नारे 45 16 नारे हाज़री, नारे हाज़री, नारे गौसिया, ताजदारे खत्म नबूवत। जी ठीक है।
ماشاءاللہ حضرت صاحب کہہ رہے ہیں کہ خطاب تو پہلا ہی آپ کی دستار بندی ہو جائے گی. گل لاکے کچھ کملے نون لجپال نے کرم کما چھڈیا. گل لاکے کچھ کملے نون لجپال نے کرم کما چھڈیا. منو جانا نہ پیا در در تے ایسا خیر سخی نے پا چھڈیا. تے میرے مرشد بڑیا کاسا ہے, میرے مرشد بڑیا کاسا ہے, میرا علی پور پڑیا کاسا ہے, میرا پیر جماعت علی شاہ صاحب پڑیا کاسا ہے, میرا داتا پڑیا کاسا ہے, میرا بابا پڑیا کاسا ہے. چھڈی تھوڑ ذرا نہ ماسا ہے, رنگ لاکے سارے غیراں دا منو اپنا رنگ چڑھا چھڈیا. اور در در تے گدائیاں کیتیاں نہیں, اسا ہور کمائیاں کیتیاں نہیں. ایک مدینے والیا تیرا نا سونا اسا ساواں وچ پکا چھڈیا. لا الہ الا اللہ, لا الہ الا اللہ, پڑھیے لا الا اللہ, لا الہ الا اللہ, لا الہ الا اللہ, رسول اللہ. نعرہ تکبیر, گج وج کے بول میرے ویر, نعرہ تکبیر. سیدان دے حوالے مائک دین لگا, گج کے بول نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ تحقیق, نعرہ حیدری, تاجدار ختم نبوت. الحمد لله رب العالمين, والعاقبة للمتقين, الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين, وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذريته وأولياء ملته وعلماء أهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا
لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. مل کے پڑھیں سارے. الصلاۃ والسلام علیک یا سیدنا رسول اللہ وعلی آلک وصحابک یا محبوب رب العالمین. اللہ رب العزت دی حمد و ثنا اس نے پیارے حبیب کبریا شب اسرا دے دولا باعث ارض و سما والی عرب و عجم والی مدینہ صاحب معطر پسینہ سرور قلب و سینہ راحت قلب و جان جانے کائنات بلکہ جانے جہان کائنات حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم دی بارگاہ بے کس پناہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت ہی واجب التعظیم علماء کرام ثنا خانان شیریں لسان واجب القد بزرگ و عزیز دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. آج دی نورانی محفل پاک بسلسلہ ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم انعقاد پذیر ہے جس دے اندر احکرنو حاضری دا شرف حاصل ہو رہے. میرے مسلک دے معتبر علماء کرام میرے سٹیج دی زینت نے تسی انہاں دا دیدار کر رہے ہو. مجھ گناہگار نو بھی آپ حضرات دی زیارت دا شرف حاصل ہو رہے ہے. توڑا ذوق شوق دیکھ کے میرا دل کہنے تے مجبور ہے کہ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں، لیکن آپ تو پھولوں کے خریدار نظر آتے ہیں. اللہ تعالیٰ آپ حضرات دے ذوق نو سلامت رکھے، محبت نو اسی طرح جوان رکھے. میرے تو قبل زینت العلماء سرمایہ اہل سنت شوقت اسلام پیکر غیرت و حمیت حضرت علامہ مولانا عباس علی انجم صاحب مدد اللہ العالی خطاب حسنہ تو ساڑھے دلانو منور فرما رہے سن، اور خصوصاً آج دی اس محفل پاک دا انعقاد علامہ مولانا محمد نعیم رضا گردیزوی صاحب جنہاں نے آج دی اس محفل پاک دا انعقاد کیتا ہے بحوالہ افتتاح مسجد و مدرسہ. میرے مسلک دے معتبر علماء کرام میرے سٹیج دی زینت نے جنہاں دے میں نامہ تو واقف نہیں، ساڑھا اے عقیدہ اور ایمان ہے. جنہاں دی محفل پاک چسی حاضر ہاں
وہ ساڈے ناماں تو بھی واقف نے، ساڈے کماں تو بھی واقف نے۔ اللہ تعالی سب دا آنا اپنی بارگاہ قدس وچ قبول فرما کے ساڈے ساریاں واسطے اج دی اس محفل پاک نوں ذریعہ نجات بنائے۔ ایک ہندی ہے عادت، ایک ہندی ہے عبادت۔ عادت اور عبادت وچ فرق کرنا چاہیے۔ عام حالات وچ اسی ننگے سر پھرنے ہاں، لیکن جدوں مسجد وچ آ جائیے یا محفل پاک وچ آ جائیے پھر سراں اُتے ٹوپی یا کپڑا رکھیے تو ویکھن والا کہندا ہے عادت وچ نہیں بلکہ عبادت وچ بیٹھا ہے۔ ساڈی عادت ہے عام حالات وچ اسی ہاتھ چھڈ کے چلدے پھرنے ہاں، لیکن جدوں نماز دی حالت وچ ہاتھ بن لئیے ویکھن والا کہندا ہے اے اللہ دی عبادت وچ کھڑا ہے۔ عام حالات وچ اسی گوڈے اتاں کھڑے کر کے باواں دا وڑ مار کے جویں سارے بندے بیٹھے ہو اسی انج بھی بیٹھ جانے ہاں، لیکن جدوں محفل پاک وچ بیٹھیے یا مسجد اندر بیٹھیے پھر چوکڑی مار کے یا دو زانو ہو کے بیٹھو تو ویکھن والا ایک کہے گا اے عادت وچ نہیں بلکہ عبادت وچ بیٹھا ہے۔ یہ تے فرق کرنا چاہیے۔ تہاڈی مہربانی ہے تسی چل کے آ گئے ہو اور اج اس محفل پاک نوں تسارا نایا ہے سجایا۔ اللہ تعالیٰ تہاڈے قدم قدم دے بدلے تھانوں اللہ کروڑاں نیکیاں نال سرفراز فرمائے۔ جتنے حضرات بھی تشریف فرما ہوئے ہو، میرے مسلک دے علماء، میرے مسلک دا سرمایہ، میرے سٹیج دی زینت نے، میں تے علماء دا خادم آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا النظر الى وجہ العالم عبادہ، عالم دین دے چہرے ول تکنا عبادت ہے۔ صحابہ عرض کردن حضور کیسی عبادت ہے؟ فرمایا ومن زار عالما فقد زارنی، جس نے عالم دین دے چہرے دی زیارت کیتی ہے اس نے گویا میری زیارت کیتی ہے۔ اے جڑے فرنٹ سیٹ والے سبحان اللہ انج نہیں آکھنی، اچھی سبحان اللہ آکھنی ہے۔ کہ نعرہ ایک وجہ سی پنج نعرہ پنج تنی سوا لکھ نعرہ حیدری، اے اج تو بعد نعرہ نہیں مارنا ہے، رافضیاں دی ایجاد نعرہ، ساڈا نعرہ نہیں ہے، سنی دا نعرہ ہے نہیں، اسی نعرہ حیدری لانے ہاں، او دے تے سانو اکتفا ہے، نعرہ حیدری ہے۔ پنج نعرہ پنج تنی سوا پچھوں توڑ تو لیا کے گئے، دا پتہ ہے جے یہ دا معنی کی، یہ مطلب کی، انہاں کڈیا کی، دے تم اخذ کی کیتا ہے۔ رافضیاں نے نعرہ کیوں لگوایا؟ وہ کہندے نے پنج تن پاک ہی نے، انہاں تو علاوہ اور کوئی شے ہی نہیں، تے حضرت علی دا مقام معاذ اللہ ثم معاذ اللہ سوا لکھ نبیاں تو بھی اتے ہوئے تے سوا لکھ صحابہ تو بھی اتے ہوئے، یعنی سبحان اللہ نہیں استغفر اللہ آکھو۔ اسی تے حضرت علی پاک دا مقام حضرت عثمان غنی تو اتے نہیں مندے، نہیں سمجھ آئی تو انہوں میری گل۔ ساڈا تے عقیدہ کہ حضرت علی المرتضی کرم اللہ وجہہ الکریم آپ چوتھے نمبر تے مسند خلافت تے آئے نے، پہلے ابو بکر پاک نے، پھر عمر پاک نے، پھر عثمان پاک نے، پھر علی پاک نے، لیکن انہوں نے لوکاں نوں اے دسیا ہے کہ سوا لکھ نبی تو بھی اتے علی دا مقام ہے تے سوا لکھ صحابہ تو بھی اتے علی دا مقام۔ اس واسطے ساڈا اے نعرہ نہیں، اسی صرف نعرہ حیدری ماریے تو پھر ہی ٹھیک ہے۔ گل دی سمجھ آ گئی ہے تانوں؟ ہاں جی، مہربانی اے گلاں ذہن وچ رکھو۔ کئی بندے نعت پڑھ دینے کلام نہیں جاندا زمانہ عظمت صدیق دی، پوچھو رسول پاک نو قیمت صدیق دی۔ 14 صدیاں گزر گئیاں نے، اجے تک کسے نو پتہ ہی نہیں لگا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ کون ہے۔ میں مسلک دے علماء دے قدماں تے ہاتھ رکھ کے ایک گل میں عرض کرنا چاہنا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ وہ واحد صحابی ہے جدی صحابیت دا ذکر اللہ دا قرآن کر رہے ہیں، اذ یقول لصاحبہی، اور جو اس کی صحابیت کا انکار کرتا ہے وہ قرآن کی نص کا انکار کرتا ہے۔ لہذا یہ نہ کہو کہ نہیں جاندا زمانہ عظمت صدیق دی، پوچھو رسول پاک کو۔ آقا علیہ السلام نے تو دس دیتا ہے کہ صدیق ہوئے جدے احسان دا بدلہ قیامت والے دن اللہ اتارے گا، تے پھر ہن پوچھنے آکھو کل جان دا زمانہ عظمت صدیق دی دسی رسول پاک نے
قیمت صدیق دی اکھ ہووے میری تے چہرہ رسول دا ویکھو کنی آلہ ہے نیت صدیق دی کم از کم اے ہو جے شعراء کولوں بھی بچو جڑے اے لکھ دے پر نہیں جان دا زمانہ ایسی اویئرنیس لوکاں چ پیدا کر رہے ہیں کہ ابو بکر نوں تے جان دے کوئی نہیں تے جدوں اساں اپنے سٹیجاں تو آکھنا کہ ابو بکر نوں کوئی بھی نہیں جاندا زمانہ آزما تے کنے جاننا اس واسطے خدا دا واسطہ اسی سمجھی اپنے عقیدے نوں ساڈا عقیدہ کی میں قرآن پاک دی مشہور آیا کریمہ آپ حضرات دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے رب کائنات نے ارشاد فرمایا انا ارسلناک شاہدن بے شک محبوب صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم اساں توانوں حاضر بنا کے کلے ہیں ومبشرن اور جنت دی بشارت دینے والا بنا کے کلے ہیں ونذیرا اور جہنم دا ڈر سنانے والا بنا کے کلے ہیں لتؤمنوا باللہ ورسولہ اور ایمان لے آؤ اللہ تے اور دے رسول تے رب کائنات نے اپنے ایمان دی گل پہلے کیتی ہے اپنے رسول دے ایمان دی گل بعد وچ کیتی ہے لیکن اپنے ایمان دی گل کرن تو پہلے بھی اللہ نے کچھ گلاں کیتیاں نے انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا یعنی رب کائنات گل اپنے ایمان دی کردہ ہے صفتہ محبوب دی کردہ ہے عالم تواڈی توجہ ہے میرے وال ویسے کوئی نہیں کیونکہ سبحان اللہ تسی بڑی ہوڑی آکھ دے اونچی آکھو سبحان اللہ بڑی مہربانی یہ سبحان اللہ کہنا ہی تواڈا فائدہ ہے میں نو 20-25 سال ہو گئے نے خطاب کر دیاں میں اج تک کوئی بندہ سبحان اللہ کہندا مردہ نہیں ویکھیا تے جے اے کلمے زبان تے ہن موت آ جائے ادھر نال چنگی موت بھی کوئی نہیں ہن بد نصیب ہے جڑا نہیں آکھے گا سبحان اللہ فرنٹ سیٹ والے دے زیادہ حق بندا بولن دا فرنٹ سیٹ والا بندہ سو جائے تے تانوں پتہ ڈرائیور تے کوئی بھروسہ نہیں اگر تسی چاہندے ہو گڈی سیدھی رہے تے تساں سبحان اللہ کھڑی سستی نہیں پانی اونچی آکھو سبحان اللہ حضرات توجہ رب کائنات نے گل اپنے ایمان دی کیتی ہے لیکن صفتاں اپنے محبوب دیاں کیتیاں عالم تصور چلا دی بار کے چرچ کریے مولا جتھے گل اپنے ایمان دی کرنا صفتاں بھی اپنیاں کر تاکہ لوکاں دے دلائیں چلا دا ایمان اور پکا ہو جائے یا جڑے ایمان والے نہیں وہ بھی ایمان والے بن جان پر رب کائنات دا طرز تکلم بڑا جدا ہے وہ گل اپنے ایمان دی کردہ ہے پر صفتہ محبوب دیاں کردہ ہے یا اللہ ایسا کیوں فرمایا منوں سارے ہی مندن کوئی بتان دی پوجا کرے تے ٹارگٹ میں کوئی پتھران دی پوجا کرے تے ٹارگٹ میں کوئی چند دی پوجا کرے تے ٹارگٹ میں فرمایا منوں سارے ہی مندن پر میں چاہنا میرے محبوب نو منے آ جائے تو جڑا اللہ دے محبوب دی عظمتاں دا قائل نہیں او دا ایمان اللہ تے نہیں ہو سکدا اللہ تے اس دا ایمان ہے جڑا اللہ دے محبوب دیاں عظمتاں نو جانن والا ہے فرمایا وَتُعَزِّرُوهُ پھر محبوب دی تعزیر کرو اے نہیں فرمایا وَتُعَزِّمُوهُ محبوب دی تعظیم کرو ہو سکتا ہے تو انہوں کوئی بندہ کہے لفظ تعظیم تے پورے قرآن اچھ کہتے اللہ بیان نہیں کیتا اس واسطے ایتھے بھی لفظ تعظیم نہیں آیا تو جتھے لفظ تعظیم ہے رب کائنات نے قرآن اچھ کھول کے بیان کر دیتا ہے من یعظم شاعر اللہ فرمایا لوگو اللہ دیا نشانیاں دی تعظیم کرو لیکن جب مصطفیٰ دیواری آئی فرمایا وَتُعَزِّرُوهُ پر محبوب دی تعظیم کرو مولا تعظیم دا معنی بھی ادب ہے تے تعظیر دا معنی بھی ادب ہے مولا تعظیم کیڑا ادب تے تعظیر کیڑا ادب ہے فرمایا تعظیم او ادب ہے جیڑا ہاتھ وچ رہ کے کیتا جائے تے تعظیر او ادب ہے جیڑا حداں توڑ کے کیتا جائے
حق چار یار تعظیم و ادب لمیٹڈ مثلا اسی مسجد ہی داخل ہو جانے ہیں جتھے جتیاں لا دینے ہیں سانوں پتہ چل جاندہ ہے اتھو مسجد دی حد شروع ہو گئی یعنی مسجد دی حد اتھو تک کے تعظیم اتھو تک جتھو تک وہ دی حد دے صفا مروا دی سائی اتھو تک جتھو تک وہ دی حد دے اللہ دیا نشانیاں دا احترام اتھو تک جتھو تک انہاں دی حد دے لیکن رب کائنات دی قسم او دے محبوب دے مقام دی کوئی حد نہیں اللہ فرماندہ ہے اے دے ادب دی بھی کوئی حد نہیں ہونی چاہیے اس بے حد نے عجب کام کیا حد کر دی گنجائش تنقید سبھی رد کر دی خود تو رہا پردے میں خود کو دکھانے کے لیے سامنے تصویر محمد کر دی آڈے بچوں کوئی بندہ ہونی شام دا ٹائم ہے رات دا ٹائم ہے تسی سڑک کتے کھڑے ہو سامنے کار یا بس ہوندی ہوئے تسی او دے ول دھیان مارو گے نا دوروں ہوندی بس والی یا کار وال تو انہوں لائٹاں نظر آن گیا پیچھے کار نظر نہیں آئے میں سٹیج تے بیٹھا سامنے میرے کیمرہ لگ گیا کیمرے دے وچ لائٹ لگی ہے لائٹ چھوٹی ہے تو کیمرہ بڑا ہے لیکن چھوٹی لائٹ پیچھے کیمرہ نظر نہیں آ رہا موٹر سائیکل دے وچ لائٹ لگی ہے موٹر سائیکل وڈی تے لائٹ چھوٹی پر اس چھوٹی لائٹ پیچھے موٹر سائیکل نظر نہیں آ رہا کار دیاں لائٹاں چھوٹیاں تے کار وڈی پر انہاں چھوٹیاں لائٹاں پیچھے کار نظر نہیں آ رہی لیکن اے پتہ چل جاندہ اس لائٹ تو دے پیچھے موٹر سائیکل ہے اینا لائٹاں پیچھے کار ہے یا اینا لائٹاں پیچھے ٹرک کے بلا تمثیل یہی دسنا چاہنا اس بے حد نے عجب کام کیا حد کر دی گنجائش تنقید سبھی رد کر دی خود تو رہا پردے میں خود کو دکھانے کے لیے سامنے تصویر محمد کر دی فرمایا وَتُعَذِّرُوهُ محبوب دی تعذیر کرو آج اسی سارے تعذیر مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے تھے جمع ہوئے بہت سارے لوگ نے جڑے کہندے نے یہ میلاد منانا تو شرک ہے صرف میلاد شرک نہیں میراج شرک ہے ساتہ دسواں چلیسواں کولتے ورس شرک ہے سننے جتنے امور خیرہ کر دیں سارے آتے شرک دا فتوہ پر میرے آقا فرمایا میں بخاری پاک پڑھنا آقا فرمایا منو تھوڑے میرے تو بعد مشرک ہونے دا کوئی ڈر نہیں پتہ چلیا سیو لکیدہ امتی مشرک نہیں ہو سکتا یعنی سادہ لفظاں چنج بھی کہہ سکتے ہو کہ سنی مشرک نہیں ہو سکتا میں مشکات پاک پڑھنے لگا حضرت شداد بن اوس رضی اللہ تعالی عنہ آقا دی بار کے چرز کی تھی اتشرک امتوں کا من بعد کا کہ آقا توڑا امتی توڑے تو بعد مشرک ہو سکتا ہے فرمایا لا یعبدون شمسا ولا قمرا ولا وطنا ولا حجرا میرا کوئی امتی میرے تو بعد نہ سورج دی پوجا کرے گا نہ چاند دی پوجا کرے گا نہ پتھران دی پوجا کرے گا نہ بتان دی پوجا کرے گا وہ میرا امتی اگر عبادت کرے گا ایک اللہ دی عبادت کرے جیڑا مولوی آکھے میلاد شرک ہے میراج شرک ہے ساتہ دسواں چلیسواں کولتے ورے شرک ہے وہ سمجھ لے مولوی پٹڑی تو نہ گیا وہ مولوی تے جھوٹا ہو سکتا ہے پر میرے آقا دی حدیث دا ایک ایک نقطہ جھوٹا نہیں ہو سکتا جڑا بندہ ساڑھے تے شرک دا فتوہ لاندہ ہے اگر انہوں شرک دی تعریف ہوندی ہوئے تو فتوہ ہی نہ لائے درس نظام دی بڑی مروجہ کتاب شرع عقائد جس دے اندر عقیدے دی وضاحت اس دے اندر جڑی شرک دی تعریف ہے میں تو اڈے سامنے کرنا تسی کسے مولوی سامنے جا کے رکھنا اگر سنیاں دے امور خیرہ بچوں ایک نقطہ بھی ہو دیتے سادے کہوں گا ہوئے تے اسی منہ منگیا انعام دے واسطے تیار
الاشراق هو اثبات الشریک الالوہیہ بمعنی واجب الوجود اور بمعنی استحقاق العبادہ. شرک کنو کہندے اللہ دی الوہیت وچ کسے نو واجب الوجود مننا جویں اللہ دی ذات ہے کسے نو مستحق عبادت ٹھہرا دینا جویں اللہ دی ذات ہے. سنی میلاد منا کے اے نہیں کہندا خدا مصطفیٰ ہے کیا اے نہیں کہندا مصطفیٰ خدا ہے. سنی کہندا لوگو مصطفیٰ خدا دا مظہر عدم بڑھ کے آ گئے. تواڈے وچوں کوئی بندہ سمندر دے کنارے تے کھڑا ہو شام دا ٹائم ہوے چن چڑھیا ہوے تسی سمندر وچ دھیان مارو گے تانوں چن نظر آئے گا. بولو او پانی وچ دھیان مارو چن نظر آئے گا کہ نہیں؟ تسی کی سمجھو گے چن سمندر وچ آ گیا؟ بول چھڈو شہیدو ہیں کی سوچو گے چن سمندر وچ آ گیا یا سمندر چن بن گیا؟ تہاڈی عقل کم کرے گی نہ چن سمندر وچ آیا نہ سمندر چن بنیا بلکہ پانی چن دا مظہر بن گیا. بلا تمثیل اے سنی دا عقیدہ ہے نہ خدا مصطفیٰ ہے نہ مصطفیٰ خدا ہے. مصطفیٰ خدا دا مظہر بن گیا. لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. اے توجہ اللہ اکبر. کہندے نہیں ہے قبراں تے جھک دے وائی شرک. میں کہ لتر مار جڑا جھک دے سنیوں قبراں تے سجدے کرنا ساڈا عقیدہ نہیں. قبراں تے سجدے کرنا ساڈا عقیدہ ہولی کیوں بول دے ہو؟ قبراں تے سجدے کرنا ساڈا عقیدہ نہیں. پر میں جڑی شرک دی تعریف کیتی ہے او دے تے اٹل اسے طرح قائمہ. اگر کوئی بندہ الف نو کلی نہیں جاندا او بھی کسے مزار تے جا کے اگر جھک دے او بھی اللہ نہیں سمجھدا اللہ دا بندہ سمجھدا. تے شرک دی تعریف تے او دے تے بھی صادق نہیں آئی. کہندے نہیں اللہ دیاں صفتاں رسول وچ من دیو اے شرک. اللہ دیاں صفتاں اللہ دیاں نے رسول دیاں صفتاں رسول دیاں اللہ دیاں صفتاں رسول وچ نہ منیا کرو. میں کہ اسی اللہ دا قرآن پڑھ کے ویکھ لینے ہیں کیا رب دیاں صفتاں رسول وچ منیاں جا سکدیاں نے کہ نہیں؟ اللہ فرمائے ان اللہ بالناس لرؤوف الرحیم. اللہ دی ذات رؤوف تے رحیم ہے. تسا میرے نال جواب بھی دینا. اللہ دی ذات رؤوف تے اچھی بولو اللہ دی ذات رؤوف تے اے دوویں صفتاں اللہ نے اپنے محبوب نو عطا کی تھی. اللہ فرماندا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. آواز بھی تھوڑی جی کھولو تواڈی مہربانی بڑی مہربانی. اے سا کھچدا پیا اے نہ کھچے. اللہ دی ذات رؤوف تے رحیم ہے خود رسول دی ذات بھی رؤوف تے رحیم. اللہ تہاڈا بھلا کرے. اللہ دی ذات رؤوف تے رحیم خود رسول دی ذات بھی رؤوف تے. اللہ فرمایا ایھا الانسان ما غرک بربک الکریم. اللہ دی ذات کریم یہ صفت اللہ نے اپنے محبوب نو عطا فرمائی. اللہ فرماندا انہ لقول رسول کریم. اللہ دی ذات کریم ہے اور رسول دی ذات بھی کریم ہے. اللہ دی ذات رؤوف تے رحیم ہے اور رسول دی ذات بھی رؤوف تے رحیم ہے. اللہ فرمایا والا کن اللہ یہدی من یشاء. فرمایا لوگو اللہ دی ذات ہدایت دین والی ہے. صفت رب کائنات نے اپنے محبوب نو عطا فرمائی. رب کائنات نے فرمایا انک لتہدی الی صراط
مستقیم. ان بھی تاکید دا، لام بھی تاکید دا، جملہ اسمیہ بھی تاکید دا، ترے تاکید دا بمانے قسم لیا کے رب فرماندہ سونیا تو انہاں نو سدھی راہ ول ہدایت دین والا ہے. میں نے ایک بندہ کہنا شاہ جی اگر نبی ہدایت دے سکتے تھے تو ابو لہب کو کلمہ پڑھا دیتے. میں کہا میرا نبی ہدایت دیندہ ہے، میرا نبی ہدایت ونڈدہ ہے، پر دیندہ انہوں ہے جتے مقدرہ میں رب نے لکھی ہوئے. میں کہا اس لائن تے مقدرہ چ لکھی نہیں، میرے نبی انہوں دیتی نہیں. 1,24,000 صحابہ نو کلمہ کنے پڑھایا آنگا نبی پاک نے. میں کیا اتھے اختیار کیوں نہیں نظر آیا؟ یہ نال ٹیر یاری ہے جدا نا لینا. ایک بندے کلمہ نہیں پڑھیا تو مولوی جی روڑا پانا شروع کر دیتا ہے. سارے صحابہ نو حضور نے کلمہ پڑھایا. اللہ فرماندہ اللہ نور السماوات والارض، فرمایا لوگو زمین آسمان وچ اللہ دا نور ہے. صفت رب کائنات نے اپنے محبوب نو عطا فرمائی. رب کائنات نے فرمایا قد جاءکم من اللہ نور. اللہ دی ذات نور اور رسول دی ذات بھی نور. رب کائنات نے فرمایا ولیکن اللہ یزکی من یشاء. اللہ دی ذات مزکی ہے. صفت رب کائنات نے اپنے محبوب نو عطا فرمائی. رب کائنات نے فرمایا ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمہ ویزکیہم. اور توجہ کرے جے اللہ دی ذات رفت رحیم ہے، ادھر رسول دی ذات بھی رفت رحیم. اللہ دی ذات کریم ہے، ادھر رسول دی ذات بھی کریم ہے. اللہ دی ذات مہدی، ادھر رسول دی ذات بھی مہدی. اللہ دی ذات نور، ادھر رسول دی ذات بھی نور. اللہ دی ذات مزکی، ادھر رسول دی ذات بھی مزکی. جدو قرآن پڑھیا کہندے نبی پاک نو انج منو جمیں نبی دے صحابہ من دے رہن. میں کہ رب کعبہ دی قسم سنی انجے ہی مننے ہیں جمیں نبی دے صحابہ من دے رہن. میں کیا بخاری پاک پڑھو حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم حدیبیہ کے مقام تے تشریف فرماؤ. 14,000 صحابہ حضور دی بارگاہ وچ بیٹھے اور بن مسعود نو کلیا. انہاں کہا جا جا کے رائکی کر کے آؤ، جاسوسی کر کے آؤ، مسلماناں دا طور طریقہ کیسا ہے اور ساڈے نال جنگ کر سکدے نے کہ نہیں. اور لک کے بندا رہا اوے لوکو انہیں دیکھیا کی نبی پاک نے اگر لواب دہن خارج فرمایا ازات نخما نخامتن. یہ نخامہ کنو آندے؟ نخامہ عام تھوک نو نہیں کہندے. اے جڑا اسی تھوکنے ہیں ان نخامہ نہیں کہندے. نخامہ کہندے نے ناک دا پانی جنو زکام آکھ دے یا سینے دا جمعہ تھوک جنو بلغم آکھ دے. جدے تو انسان نو سب تو زیادہ نفرت. عروہ بن مسعود کہندے ہیں جدو حضور اپنا خنکار مبارک جنو پنجابی تسی کھنگار آندے اپنا خنکار مبارک جدو حضور باہر سٹ دے سڑنا تے صحابہ تھلے تلیاں کر دیتے سن. تساں خورے کدوں سبحان اللہ کھڑی ہیں تسی تے انج بیٹھے جویں کوئی امانت تر گیا آئے گا تے لے جائے گا. اب بولیاں بندہ نہیں مردا اچھی آکھو سبحان اللہ. حضرات نبی پاک تے غلام سرکار تے لواب نو زمین تے ڈگن نہیں دیندے. او کوئی غلام سرکار تے لواب نو اپنے چہریاں کوئی غلام جسم تے مرد ہے. میرے دند کٹ دینے تیسری باری تھلے ہویا ہے. تسی ادھر نہ ہی سٹو چنگا ہے.
بڑی مہربانی حضرات توجہ کرو نبی پاک دے غلام سرکار دے نواب نو اپنے چہریاں تے مل دین اپنے جسماں تے مل دین اگر آقا وضو فرما رہے غلام سرکار دے وضو دے پانی دے قطرے او زمین تے ڈگن نہیں دیندے کوئی غلام ہے وہ چہریاں تے مل دے کوئی غلام ہے اپنے جسم تے مل دے اگر سرکار نے وہ بال تر چھوائے نے غلام تھلے چادراں بچھا رہے ہیں کوئی غلام سرکار دے او والا نو اپنی دستار وچ سیندا کوئی غلام اپنے کپڑیاں وچ سیندا اور بن مسعود او واپس چلا گیا انہاں پوچھیا او بولتے صحیح کی دیکھ کے آئے اندر کافرو عقل کرو تسی انہاں دے آقا دی او جان دے دشمنوں پر میں دیکھ کے آیا انہاں دے آقا نے جدوں لواب دہن خارج فرمایا غلام سرکار دے لواب نو اور زمین تے ڈگن نہیں دیں گے اپنے چہریاں تے مل دین اپنے جسماں تے مل دین اگر آقا وضو فرمایا غلام سرکار دے او وضو دے پانی دے قطرے زمین تے ڈگن نہیں دیں گے کوئی غلام چہریاں تے مل دے کوئی غلام کپڑیاں تے مل دے اگر آقا نے بال تر چھوائے سرکار دے غلام بالاں نو دستار وچ سیندن کپڑیاں وچ سیندن انہیں کہا سن لو او جڑے غلام اپنے آقا دے تھوک نو زمین تے ڈگن نہیں دیں گے اپنے آقا دے وضو دے پانی دے قطرے زمین تے ڈگن نہیں دیں گے اپنے آقا دے والاں نو زمین تے ڈگن نہیں دیں گے او اپنیاں جانا تے دے دین گے اپنے آقا وال میلی اکھ نہیں ویکھن دین اپنے آقا وال زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد فقتلو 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 لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے میں چیلنج کرنا جڑے کن رہے ہوں جمنو جمیں نبی دے صحابہ مندر ہے قرآن پاک دی آل حمد دی علف تلا کے فالناس دی سین تک پورے قرآن وچو کوئی ایک قائد ایسی دکھا اللہ فرمایا ہوئے وہ میرے نبی دے وضو دے پانی دے قطرے زمین تے نہیں ٹکر دینے وہ چہریاں تے مرو یا جسماں تے مرو یا قرآن دی ایک قائد ایسی آقا دے لواب نو زمین تے نہیں ٹکر دینا چہریاں دی زینت بناؤ یا جسماں دی زینت بناؤ یا آقا دا ایک فرمان ایسا کہ میرے والا نو زمین تے نہیں ٹکر دینا دستاراں تے کپڑیاں دی زینت بناؤ رب کعبہ دی قسم ہے نہ قرآن تے نہ نبی دا فرمان ہے صحابہ دے عشق دا تقاضا ہی ہے اسے واسطے ذکر نہیں عشق کردہ اے اپنی مرضی تے کم نہ راوے خدا نہ قراوے خدا عشق کردہ اے اپنی مرضی تے کم نہ راوے خدا نہ قراوے خدا جتھے جاندہ جھکا دیں دایا عاشق تا سر جتھے جاندہ جھکا دیں دایا عاشق تا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا جتھے
کتھے جاندا جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے اندر شاہ جی اونج منو جویں نبی پاک دے صحابہ من دے رہن حضرت عمر بن العاص رضی اللہ تعالیٰ عنہ آقا نال سفر تے جا رہے ہیں اوے لوگو سرکار دے غلام نے گوڈے تے لال رنگ دی چادر رکھی ہوئی ہے آقا نو چادر پسند نہیں آئی آقا فرمایا غلاماں چادر کیڑی رکھی آ غلام جان گیا آقا نو چادر پسند نہیں آئی گھر آیا آگ پئی بڑھتی ہے اور چادر آگے چھٹی ہے چادر چل گئی جدوں آقا دی بارگاہ دوبارہ حاضر ہویا میرے غیب دان آقا فرمایا غلاماں وہ چادر کتھے چھڈ آئے عرض کیتی آقا وہ تے چلا دتی ہے آقا فرمایا جے کوئی عورت لے لیندی تے کوئی گل نہیں سی عرض کیتی آقا جیڑی شے تانوں چنگی نہیں لگدی اساں دا کرنا کی حق چار یار یا غوث یا رسول اللہ لبیک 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 ہے توجہ اندر ویسے مانو میں نے بندہ کہندا شاہ جی ساڈے پیچھے لگو ساڈا راہ چنگا ہے میں کہ تواڈے پیچھے لگ جانے مک مکا کرو اندر کی میں کہ وعدہ کرو مرن تو بعد خبراں تے آؤ گے اندر نہیں جی اتے جانا نجائز ہے تے میں کہ وچ جانا کیوں جی تانوں کو بندہ پوچھے پہ قبراں اتے نہیں جانا چاہیے تے تساں کدی زحمت کیتی ہے پوچھن دی کہ حضرت جی چلو اتے تے نہیں جانا چاہیے تے وچ ہے تے قبر ہی ہے نا ہمیں اتو تے پاویں تھلے ہوں مولوی اور تیرا پیچھا کیویں کریے جڑا مرن تو بعد قبراں اتے جان دا وعدہ نہیں کردا او ساکا دا پلہ کیویں چھڑ دئیے جنے قبراں وچ وی آ جان حشر وچ وی آ اسے واسطے جی کہنے جڑے کہندے سی مرانگے او نال تیرے اج اونا وی بازیاں ہاریاں نے جڑے تکدے سن نین دن راتی اج اونا وی باریاں ماریاں نے او جدوں خزان گلشن وچ او بال کھولے پنچھی اڈ گئے مار اڈاریاں نے محمد بوٹیا جھوٹا نہیں ہو او جگ سارا کملی والے دیاں سچیاں یاریاں اندر شاہ جی نبی پاک نو انج منو جویں نبی پاک دے صحابہ مندر میں کہ حضرت ام ہانی رضی اللہ تعالیٰ عنہ ام ہانی کون علی پاک دی ہمشیر علی پاک دی ہمشیر ہمشیرہ نہیں اسیاں ہمشیرہ بہن نو کی آنے ہمشیرہ شیرہ وہ جلیبیاں والا ہوندا یہ لفظ ہی کوئی نہیں ہمشیرہ کوئی لفظ نہیں ہمشیر ہم دودھ لفظاں دی بھی پہچان کرنی سکھو نا مرشد وہ نعت خان 1.5 گھنٹہ پیر دے سامنے بیٹھ کے مرشد سونا مرشد پتہ جے مرشد دا معنی کی مرشد کا معنی ہے مرید مرشد اس میں فاعل ہے مرشد اس میں مفعول ہے یعنی کہ وہ یہ کہہ رہا ہے کہ اس کو راہ دکھائی گئی ہے
یعنی ہم ایسے کہتے ہیں پیر صاحب ہمارے مرشد ہیں، ہم ان کے مرشد ہیں، یعنی وہ ہم کو راہ دکھاتے ہیں اور ہم ان سے راہ سیکھتے ہیں۔ تے زیر زبر پیش نال معنی بدل جاندے، مثلا کہیں اے جی بھائی جی وضو کر لو، وضو ہن وا دے اوتے اگر زبر پڑھو گے وضو اے دا معنی ہے پانی، وا دے تھلے زیر پڑھو گے وضو اے دا مطلب ہے برتن، وا دے اوتے پیش پڑھو گے وضو اے دا معنی ہے طہارت، یعنی وضو کو وضو میں ڈال کر وضو کرنا، زیر زبر پیش نال معنی تبدیل ہو گیا۔ تو سانوں بھی خاص کر قرآن پاک پڑھن لگیاں انہاں چیزاں دا خیال رکھنا چاہیے کہ معنی تبدیل نہ ہو۔ مثلا قل هو اللہ احد، قل اگر نقطے والا قاف، قل احد کہہ دیجئے اللہ ایک ہے، تے جے کل اسی ڈنڈے والا پڑھیے تے احد او ہے، احد پڑھ دئیے تے اے دا معنی ہی بدل جائے گا، معاذ اللہ، کھا لیجئے اللہ کمزور ہے، تو پھر معنی بدل گیا کہ نہیں؟ اسے واسطے کہندے نے جدوں بھی قرآن پاک پڑھو نا اونوں صحیح طریقے نال پڑھو، ورتل القرآن ترتیلا، زیر زبر پیش دی کم از کم سانو پہچان ہونی چاہیے اسی لفظ کہہ کی رہے ہیں۔ ہن توجہ کرو جڑی میں عرض کرن لگا، حضرت علی پاک دی ہمشیر، نبی پاک دی چچا زاد ہمشیر، حضرت ام ہانی دے دروازے تے حضور آئے، آپ نے کنڈی کھڑکائی، ہن کسے مرید دے کول بغیر اطلاع کیتیاں پیر آ جائے، ایک تو انہوں نے بلایا ہوئے، اطلاع کیتی ہوئے پہ سرکار تساں آونا ہے، تے محفل سجی ہوئے تے پیر آ جائے، ہوئے مرید، مرید نہ ہوئے، میم دے تے پیش پڑھو گے تے مرید ہے، زبر تے پڑھو گے تے مرید ہے، اے دا معنی مرید دا معنی ہے راندہ ہوا، مردود، اور مرید کا کیا معنی ہے؟ اپنے ارادے کو اپنے شیخ کے ارادے میں فنا کرنے والا، ہوئے مرید۔ اچانک نظر پیر دے چہرے اتے پوے تو خوشی دی انتہا نہیں رہی تھی۔ حضرات میں آنی کون ہے جدہ دروازے تو کوئی پیر نہیں آیا، نبیاں دا سردار آیا ہے، آقا دے چہرے تو نظر پہ گئی، عرض کی تھی آقا قدم رنجا فرماؤ، آقا اندر تشریف لے گئے، کلی بس گئی فقیران دی، کلی بس گئی فقیران دی، کلی بس گئی فقیران دی، او مندیاں نو گل لانا، او مندیاں نو گل لانا، عادت میرے پیران دی، او مندیاں نو گل لانا، عادت میرے پیران دی۔ حضرات آقا اندر تشریف لے گئے، ساڑھے کر مہمان آ جائے، او دوڑ کے جانے ہاں، دودھ دا پیالہ لے کے، پانی دا پیالہ لے کے، او بوتل لے کے آ جانے ہاں، امی آنی دوڑ کے گئیاں، دودھ دا پیالہ لے کے آقا دی بارگاہ چاہ گئیاں، عرض کی تھی آقا انو پی لو، آقا تھوڑا جا پین تو بعد جڑا بچ گیا، آقا فرمایا امی ہانی انو پی لے، عرض کی تھی آقا میں روزہ رکھے آئے پر رب کعبہ دی قسم ہے روزہ تروڑ دینا ہے پر تیرا تبرک نہیں چھڑنا۔ حضور روزہ ٹوٹ جائے گا، تبرک نہیں چھوڑنا، یہ نفلی روزے کی بات ہو رہی ہے۔ متے تو انہوں کو فرضی روزے رکھے ہونتے دعوت تے بلا لے تو کو کوئی گل نہیں، فرضی نہیں نفلی روزے کی بات ہو رہی ہے۔ کوئی کرے ایسے، حضرت ام ہانی نے جیسے کیا، پھر کوئی کہے ایسے ہے، اسی تو فصلی بٹھیرے ہیں نا، کدی پاجی کے اس فصلے وڑ گئے، کدی اس فصلے، صحابہ سمجھوتے نہیں کیتے، بلکہ غازی ممتاز حسین قادری شہید رحمت اللہ علیہ نے کوئی سمجھوتا نہیں کیتا۔ لوگ آکھیا تو سلمان تحسین کو کیوں مارے، اور تیرا ہوتا مذہب ایک سی، فرمایا بد وقتا بکواس بند کر، میرا ہوتا مذہب ایک ہوتا، میں
کدی نہ ماردا اور گستاخ رسول سی میں عاشق رسول ہوں یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک ممتاز حسین قادری ہے توجہ کوئی سمجھوتا نہیں کیتا اور آقا علیہ السلام صحابہ تے جرم اٹک بیٹھے آقا فرمایا مثل مومن کیڑا درخت ہے عرض کیتی اللہ تے اللہ دا رسول بہتر جان دے آقا فرمایا کھجور دا درخت مثل مومن ہے حضورو کس طرح فرمایا ہر درخت دے پتے موسم نہ سمجھوتا کر کے تنے دا ساتھ چھڑ دے دل موسم خزاں دا آ جائے تے پتے جھڑ جا دیں اوے بارش آ جان تے پتے جھڑ جا دیں پر کھجور دے درخت دے پتے کسے موسم نال سمجھوتا نہیں کر دے اوے سوکتے جان دیں پر تنے دا ساتھ نہیں چھڑ دے اسی طرح ہی ہونے نے اوے مرتے جائے گا پر وہ دل وچوں ساڈا پیار نہیں جا سکتا مومن مر تو جائے گا پر ہماری محبت اس کے دل سے نہیں جا سکتی یہ ہے ایمان یہ ایمان ہے اور ایک ضروری نہیں میں جملہ دین لگا ادوں دے تسی ختم نبوت دے نعرے بھی مار رہے ہوتے لبیک یا رسول اللہ دے نعرے بھی مار رہے ہو نعرہ مارنا ہو رہے کام کرنا ہو رہے اے نہیں پہ بابا جی قدم بڑھاؤ ہم تمہارے ساتھ ہیں جب بابا جی اگے تے پچھو پتلی گلی وچوں نکل گئے اے چوری کھان والے مجنوعہ دا کام ہے لہو دین والے مجنوعے دے نہیں ہوتے نمرود تے نک وچ اللہ نے جس مچھر نو آکھیا سی نا وڑ وانا ربکم الاعلی کہندا سی مینوں سجدہ کرو اگر میری گل سمجھ گئے نا انشاءاللہ تانوں اے سارا پیغام بھی سمجھ آ جائے نمرود جدوں نہ ربکم الاعلی کہندا ہے رب کائنات نے جدوں نے ہاتھ چوک لئی نا تے رب نے مچھر نو حکم دیتا ہے میں اپنی گل نہیں کردا قرآن پڑھ کے دیکھ وہ مچھر پورا نہیں سی ادھا سی جڑا نمرود تے نک وچ وڑیا ادھا مچھر جلدا کیا کیا اے دے دماغ وچ جا کے ڈنگ مار تو ڈنگ مارے گا اے چپیڑ مارے گا تو رک جانا ہے سکون کرنا ہے یا اللہ کیوں فرمایا انہوں عادت پہ جائے تو جدوں انجو ہوئے چانڈ ماراں تو ٹھیک ہو جانا انہوں سمجھ نہیں آئی پتہ چلیا ایک واجہ دا کام نہیں تجھے کتے بیٹھے ہو تو انت ستیاں صورتاں یہ آج دا کام نہیں وہ ڈنگ ماردا سی وہ تھپڑ ماردا سی پھر اللہ کیا ہون کام تیز کر یعنی انہیں ہون آپ تے تھک گیا سی مار مار کے تے بندے رکھ لے لترہ والے تے مار تیرے لتر تے لتر ہی کھا کھا کے مر گیا تے اللہ پھر مچھر نو حکم دیتا نکلا باہر تیرا کام ہو گیا حضرات بلا تمثیل میں دسنا چاہنا اے دین دا کام کرنا ہونا چاہیے ضروری نہیں کہ بندہ پورا ہی ہوئے نہیں سمجھ آئی تو آنو میری گل پھر گوڑیاں تے ہاتھ ہوتا ہی رکھے نے انج بندے دا ساہ نہیں نکلدا آواز کتوں نکلنی جیڑا کم بابا جی نے کیتا ہے نا وہ لتاں والے بھی نہیں کر دے ہاں جی انہاں میں کوئی سمجھوتا نہیں کیتا کسے نہ وہ کی کہندے سن کیا پیش کریں تجھ کو کیا چیز ہماری ہے آقا کیا پیش کریں تجھ کو کیا چیز ہماری ہے آقا یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری
نہ سمجھوتے نہیں کیتے حضرت ابو بکر پاک دے باپ نے نبی پاک دا گلہ کیتا ہے تو منہ تے چنڈ ماری آقا فرمایا باپ دے منہ تے چنڈ ماری عرض کیتی سونے تلوار نہیں سی یہ تے گردن لا کے تیری بارگاہ چاہتا رب کعبہ دی قسم ہے صدیق نو تیرا گستاخ ایک کخ بھی چنگا نہیں لگ رہا اللہ اکبر وہ کڈا غیرت مند امتی ہے وہ دے سامنے حضور دی گستاخی ہوئے ختم نبوت تے ڈاکہ وجہ تو چپ کر کے بہ رہے یہ غیرت ہے کھلو تے صحیح وہ غیرت مند حضور دا امتی ہے جڑا چپ کر کے آ جائے اللہ اکبر اس کی نسل میں فرق ہے جو حضور کی گستاخی سنے اور خاموشی کے ساتھ واپس آ جائے نسلی امتی وہی ہوتا ہے جو بات کو برداشت نہ کرے آئے سکا پتر آکھے ابا جی 3 باری تسی میری تلوار تھلے آئے ہو تو میں تو انہوں ابا سمجھ کے چھڑ دیتا ہے فرما تم تے ابا سمجھ کے چھڑیا ہے اگر میری تلوار تھلے ایک باری آ جاتا کدی پتر سمجھ کے معاف نہ کرتا اے دین دا دشمن سمجھ کے ٹکرے کر کے نبی دے قدمہ ڈھیر لا دے رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ ہے توجہ لیکن اسی تے الحمدللہ حضور دے بردے بردے غلام نہیں بردے ایک غلام ہوتا ہے ایک بردہ ہوتا ہے غلام کبھی حکم مانتا ہے کبھی نہیں مانتا تو جو ہے نا جو غلام ہوتا ہے نا وہ کبھی مالک کا حکم مانتا ہے کبھی رد بھی کر دیتا ہے لیکن جو بردہ ہوتا ہے نا اس کے تو وہم میں بھی یہ نہیں ہوتا کہ میرا مالک مجھے کہے اور میں کسی بات سے انکار کروں مالک کہہ دے دن ہے تو وہ کہتا ہے دن ہے وہ کہہ دے رات ہے تو کہتا ہے رات ہے وہ کہتا ہے گردن کٹا دو تو وہ کٹا دیتا محمد بن قاسم جدوں سندھ تے حملہ کیتا تے راجہ دہر دی بہن 40 دن دے خیمے چاہندی رہی کہ میں حسن لے کے جانی ہیں وڈے وڈے بادشاہاں دے رشتے ہوندے تے میں ہر ایک نو ریجیکٹ کیتا ہے تے راجہ داہر نو کہن لگی تینوں فکر کرن دی لوڑ نہیں میں آپ جا کے انہوں گمراہ کراں گی تے جدوں پہلے دن گئی تے آپ نفل پڑھ رہے سن ساری رات بیٹھ کے اٹھ کے آ گئی دوسرے دن گئی تے قرآن دی تلاوت ہو رہی ساری رات بیٹھ کے آ گئی 39 دن جاندی رہی جدوں 40 دن گئی تے آپ عبادت وچ مشغول سن تے کول بیٹھ کے کہن لگی تسی تک دے کیوں نہیں حسن میرا اے مرد جوان تے چک دے نہیں آپ نے فرمایا جنہاں ویکھیا حسن مدنی دا وہ تیرے حسن تے تھوک دے جنہیں ویکھیا حسن مدنی دا وہ تیرے حسن تے تھوک دے نہیں میں کہا تسی مانتے کیوں نہیں حکم ملا تسی موت کھڑو کیوں ڈردے نہیں انہاں کہا سا ڈردے ہاں محمد دے موت آ جاوے سا ڈردے ہمیں تو حکم ملنے کی ضرورت ہے ہم غلام نہیں ہم حضور کے بردے ہیں بردہ ہوندہ ہے نموس واسطے آوازہ پوے تے کفن بن کے میدان چاہ جائے پھر کین کین کون کون نہ کرے جو ہونا سی ہوتے ہو گیا جیلاں تھا ویکھ لئیاں نے اوتھے جو کچھ ہوندا ہے نا اللہ دی قسم کھا کے نا میں سٹیج تے ممبر تے بیٹھا اوتھے وی قتل کرنے والے ہاتھ بن کے کھلوتے ہوندے نے حضور دے عاشق آئے ہاں جی یہ ہوتا ہے حضرات توجہ نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وآلہ وسلم دے دیوانے ہو میرے نہیں وہ میں کدی نہیں سنایا تسنو بناوٹ وہ صرف ایک وقت ایسا آ گیا سی کہ بندیاں نے کچھ گلاں کیتیاں سن تے میری مجبوری بن گئی سنانا کیونکہ بندیاں کچھ گلاں ایسیاں کیتیاں سن کہ سٹیج اتے گل کرنی میری مجبوری بن گئی ورنہ واللہ العظیم میں کسی نالوں معاملہ شیئر نہ کروں اپنے گھر والیاں نال بھی نہ میرے گھر والیاں تو سنیا بھی نہیں نا انہوں نے نہیں پتا کسی گل دا انہوں نے وہ کلپ نہیں سنیا لیکن وہ
پتہ نہیں وہ وائرل کر دیتا کسی نے یا جو بھی سی میرا ذہن اے نہیں سی کہ لوکاں نو پتہ لگے نہیں صرف گلاں لوکاں ہو جیاں کیتیاں سن تے میں دسیا سی پر جڑا ختم نبوت تے پہرا دین والا ہوندا ہے نا اللہ دی قسم نبی پاک نو کلیاں نہیں چھڑ دے یہ بات آپ نے اپنے ذہن میں رکھنی ہے بس میرے آقا علیہ الصلوۃ والسلام دا ایک غلام ہے مینوں حضرت بار بار حکم دے رہے نے یہ ہوئی میں سنا کے تے پھر اجازت لے لینی ہے آقا دا غلام ہے جدا نام ہے حضرت ظاہر رضی اللہ تعالی عنہ اے آقا دا بدوی غلام ہے تے بدو آندے نے پینڈو نو کردہ کی جو میں ساڑھے جٹ حضرات اپنی پہلیاں میں سبزیاں بیج دن تے منڈی میں فروخت کر دیں یہ بھی سبزی بیجدہ مدینے دی منڈی فروخت کردہ ایک دن آقا نے کرم فرمایا سرکار منڈی تشریف لے گئے وہ دی نظر مصطفیٰ دے چہرے تے پئی دل دی دنیا میں بدل گئی تے دلیل بھی بدل گئی اگے کی کردہ سی جدوں سبزی وک جاندی ہے سدھا کر چلا جاندہ ہن سبزی ویچ کے کر نہیں جاندہ سدھا حضور دی بارگاہ چاہ جاندہ سارے غلام نظران نیمیاں کر کے بیٹھے نے اے غلام نظران چک کے حضور دے چرے ول تک دے آقا فرماندے نے ان کیوں وین ہے کہندہ حضور تو اڈے چرے ول تکیاں دل نو بڑا چین ملتا ہے وہ کیسا غلام ہے جنہوں حضور دے چرے ول تکیاں چین ملتا ہے اے غلام سرکار دا ذکر سون کے چین حاصل کر دے دیوانہ روز آ جاندہ روزانہ آ جاندہ پیران کو مرید روز آ کے بابے کپڑے دا کاروبار کردہ ہوئے لوگ یا کھنگے تم پیران اتان کرنا آ جانا کدی پیران بھی سوٹ لے آکے دیتا ہی انہوں غلام آکھیا تم آقا دی بار گئے روز آ جانا کدی حضور نو میں سبزی کھوائی آئی انہیں کہا میں نو انہ دسو میرے آقا نو سبزی پسند کیڑی ہے انہیں کہا حضور قدو شریف بڑا خوش ہو کے کھاندے انہیں کی کرنا ٹوکری لے جانی موٹے موٹے قدو توڑ کے ٹوکری چ رکھ لینے تے پوری پیڑی پھر کے نرم نرم سونے سونے گول گول چھوٹے چھوٹے قدو توڑ لینے انہاں نو دھو کے رومال وچ بن لینا جدوں چلن لگنا وہ ٹوکرا جڑا منڈی ویچنا سر تے رکھ لینا تے وہ قدو جڑے نبی دی بارگاہ تحفہ دینے اپنے سینے نال لا حضرات روزانہ تحفہ لے کے آ جاندہ روزانہ کدو لے کے آ جاندہ آقا فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا ظاہر نو کسے دس دیتا ہے سانو کدو بڑا پسند ہے ان روز ہی کدو لے کے آ جاندہ روزانہ تحفہ لے کے آ جاندہ حضور کی ہونا چاہیے دے آقا فرمایا جڑا تحفہ لے کے آوے انہوں تحفہ دینا چاہیے دے ان جدوں میں آوے گا اسامی تحفہ دینا اگلے دن سویرے سویرے کدوں لے کے آقا دی بارگاہ جا گیا آقا فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا کھجوراں لے کے آؤ بلال کھجوراں لے کے آ گئے آقا کھجوراں ظاہر نو پھڑا دیتیاں ظاہر نے کھجوراں کھا لیاں گٹکاں جیب وچ پا لیاں کسے ماڑے بندے دی یاری پنڈ دے چودھری نہ لگ جائے ایم پی نہ لگ جائے ایم این اے نہ لگ جائے لوکاں دسدا پھرے گا وہ لوگو چودھری میرا یار ایم پی اے میرا یار ایم این اے میرا یار کڈا مقدراں والا غلام جدا یار نبیاں دا امام حضرات منڈی جاندہ ہے بندے کٹھے کرنے شروع کر لیندا کہندا لوکو نبی میرا یار میں نبی دا یاراں اوے لوکو نبی نال یاری لگ گئی ہے لوکی مذاق کر دے انج دیاں گلاں نہ کریا کر کتھے تیری ذات کتھے نبی دا مقام ہے او جیب چھت پا لیندا گٹکاں کڈ لیندا کہندا مذاق نہ کرو گل یاری تک نہیں جے رہی گل تحفیاں تک چلی گئی آقا مینوں تحفے دیندے نے میں اپنے آقا نوں تحفے دینا اے گٹکاں دیکھ لو انہاں کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نوں ہاتھ میرے آقا دین لگے ہوئے حضرات لوکی مذاق کر دیں نکرے بیٹھ جاندہ
छम छम खावे चतरू जारी रो के कहंदा मौला मैं कोई गलत गल नहीं करदा तेरे नबी दी यारी दियां गल्लां करना प्यार ते प्रचार करना लोकी मजाक कर दे एक बंदा आका दी बारगाह जा गया अर्ज कीती हुजूर ज़ाहिर नू मना करो और मंडी जांदा बंदे इकट्ठे करने शुरू कर लैंदा कहंदा लोको नबी मेरा यार मैं नबी दा यार हां ओए लोको नबी नाल यारी लग गई है लोकी मजाक कर दे फिर जेब विच हथ पा लैंदा झटकां कढ लैंदा कहंदा मजाक ना करो आका तोहफे दिते होए हुजूर मना करो इंज दियां गल्लां ना करया करो आका फरमाया गुलामो ओ साडी यारी दा ऐलान करदा ओ प्यार ते प्रचार करदा लोकी मजाक करदे पर दिन चढ़ लैन दिओ ओ मंडी जाएगा असा मंडी जाना ओ मंडी जाके सब दे सामने अपनी जबान नाल ओदी यारी दा ऐलान कर असा आप जाना आप जाके ओदी यारी दा ऐलान कर हुण जेड़े सब्जी बेचण वाले हुंदे ना उन्हां दा दिल हुंदा वेले नाल जावांगे वेले नाल विक जाएगी बुल चंगा लग जाएगा छेती फारग हो जाएंगे तड़के तड़के टोकरा लैके मंडी आ गया हजरात टोकरा सामने रखिया कहंदा कद्दू लै लो ओए लोको कद्दू लै लो ओए लोको बड़े चंगे कद्दू ने ए दरवाजा लांदा उधर मंडी आका आ गया फौरी हर बंदे दे दिल च सवाल गुजरिया होना उन्हें टोकरा सामने रखा होना तो हुजूर सामने आए होंगे पर नहीं मेरे मुस्तफा आए ओदी कंड वल्लों असा किसी बंदे नूं मजाक करना होवे कपड़ा नूं मुंह करके खलोता होवे दब्बे दब्बे पैर जाने ओदियां अखां गया हथ रख के दसां वाला मैं कौन ते जे दस देवे ते हाथ छड़ देइदे ने ना दसे ते किदा दसेगा ते छड्डण हजरात आका दबे दबे पैर अगे आए जाहिर दी आका के हाथ रखे आका फरमाया ओ मैं कौन हजरात लोकी वेख दे पर जाहिर तवज्जो नहीं करदा आका फरमाया ओ मैं कौन कहंदा कद्दू लै लो ओए लोको कद्दू लै लो ओए लोको आका फरमाया ओ मैं कौन तुसी कहंदे हो शाह जी उन्होंने पता ही नहीं लगा होना मेरे पीछे कौन है मैं क्या ना आका दे गुलाम कहते हैं सरकार नूं लभण लग्या कदी देर नहीं सी लगी जिथों खुशबू आंदे उल्ले आ जाते सन असी जान जाते सा अल्लाह दे महबूब इत्थे ही मौजूद ने उन्होंने पता क्यों ना लगा होएगा जिदी कंड नाल आका दा सीना पाक लगा पता लग गया सी तुसी आखोगे शाह जी पता लग गया तो जवाब क्यों नहीं देंदा जुमला सुन के तरफ जाओगे अगर मोहब्बत नाल बैठे हो आका फरमाया मैं कौन कहना कद्दू लै लो ओए लोको कद्दू लै लो ओए लोको आका फरमाया ओ मैं कौन दिल च ख्याल करदा जे मैं कह दिता अल्लाह दे रसूल हो जे मैं कह दिता रब दे नबी हो जे मैं कह दिता अल्लाह दे महबूब हो सरकार ने जप्पा छड़ दे आका ने जप्पा छड़ देना पता नहीं दोबारा जिंदगी विच मौका मिले कि ना मिले वक्त वफा करे कि ना करे आका दूसरी बारी फरमाया ओ मैं कौन अगे हौली बोलदा हुण रौला पा के पूरी मंडी नूं मुखातिब करदा आका फरमाया ओ मैं कौन कहंदा कद्दू लै लो ओ लोको ओ ना लवोगे पछताओगे ओ लोको
تسی آکھو گے شاہ جی اگے ہولی بولتا رہا ہن رولا پا کے پوری منڈی نو مخاطب کیوں کردا ہے انہاں لوکاں نو دسنا چاہ رہا ہے جڑے مذاق کردے رہے او پل پل رواندے رہے دسنا چاہندا لوکو جدے بارے چ مذاق کردے رہے ہو اج اپنیاں اکھاں نال ویکھ لو او ہوئی محبوب ہے آپ ہی آ کے جفا پائی کھلوتا ہن کرو ہاں گلاں آقا دے دل چکال آیا میں سارا دن کھلوتا رہا نا انہیں نہیں بولنا انہوں نسبت لگی ہے یہ نہیں بول غلام دا رنگ سی کالا سرکار نے ہاتھ چھڑے تے گٹوں پھڑ لیا گٹ ہوا چ لہرا کے آقا فرمایا کون ہے وہ ساڈے غلام دا مل لان والا عرض کردہ حضور میں کو جدہ مل کرنے لانا آقا فرمایا چپ کر جائے جدہ مل محمد لا دے زمانے میں چودی قیمت دے کون سکتے غلام کہندا میں کو جی میرا دل پر سونا تے کی کنے سنو پاواں ہو نہ میں سونی تے نہ گن پلے او نہ میں سونی تے نہ گن پلے تے کی کن یار مناواں ہو ویڑے میرے او بڑھدا نہیں تے لکھ وسیلے پاواں ہو ایو دکھ ہمیشہ رہسی باہو کتے روندی نہ مر جاواں ہو آقا علیہ السلام دی شان آقا دا مقام اسی ساری زندگی بیان کر دے رہی ہے اساں مک جانا ہے آقا دی شان مقام ختم نہیں ہو سکتا زندگیاں ختم ہوئیں اور قلم ٹوٹ گئے لیکن تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہو حضرات چونکہ آج دی محفل پاک اس حوالے نال منعقد ہے کہ مسجد و مدرسہ دی تعمیر دا سلسلہ شروع ہے تسی دیکھ رہے ہو جتنے بندے بھی تسی آئے ہو ایک گل سوچ لو تو ذہن چ رکھ لو فرد قائم رب تے ملت سے ہے تنہا کچھ نہیں موج ہے دریا میں اور بیرون دریا کچھ نہیں یونٹی از اسٹرینتھ اتفاق میں برکت ہے کٹھے ہو کے چلو گے تو چھیتی بن جانا کلے بندے دے واسطی گل نہیں ہاں ایسے کلے ہے نے جڑے اپنے ماں باپ دے سالے ثواب واسطے یا کسی بہن بھائی دے سالے ثواب واسطے سارا مدرسہ بھی بنا کے دے سکتے ہیں مسجد بھی بنوا سکتے ہیں کسی واسطے ایک کوئی مشکل کام نہیں لیکن بعد جو سنو چلانا بھی او دے نال او دے واسطے تواڈے تعاون دی ضرورت ہے فی الحال تے تواڈے تعاون دی ضرورت ہے اے دے بنان وچ تواڈی ہے میرے وال اے دے بنان وچ سب تو پہلے تے اسا تعاون کرنا میں اپنے آپ تو شروع کرن لگا سب تو پہلے میں پیسے پیش کرنے نے اس مسجد مدرسے واسطے تے پھر تساں بھی پیش کرنے نے مینوں رب کعبہ دی قسم علامہ صاحب نے نہیں آکھیا کہ شاہ جی تسی اعلان تساں کرنا ہے میں خود اپنی طرفوں کر رہا سب تو پہلے 1000 روپے جی میری طرفوں ہن جڑے بندے تسی بیٹھے ہو تواڈے وچوں ہن جڑے مخیر حضرات نے جو بھی حسب توفیق تواڈے کول ہے نا کوئی بھی تھلے نہ بوے ہاتھ خالی بھی لے کے اگر ایتھے آ جائے گا نا او دی بھی حاضری ہو جائے گی بندہ بوے کوئی نہ جو بھی حسب توفیق ہے اس مدرسے واسطے یا اس مسجد واسطے وہ لازمی طور تے پیش کرو